فرمایا جدو تیرا ماں باپ بڑھا ہو جائے انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں نے تے جدو بچیاں والی عادت ہو جائے پھر کوئی ایسی گل بھی نکل آندی ہے اے نہ کیا کر ابا تینوں پتہ ہی نہیں عقل ہی نہیں ایویں وچ بولی جانا ہے جن نے تینوں بولنا سکھایا انہوں عقل نہیں بول دے نہیں جن نے تینوں عقل دیتی ہے انہوں عقل نہیں جن نے تینوں کائنات دے اندر ہر چیز عطا کیتی ہے جس باپ نے تینوں پالیا جوان کیتا ہے لقمے دے دے کے جوان کیتا ہے آج اس باپ نے کہنا ہے ابا تینوں عقل ہی کوئی نہیں بازے ویلے بندے کو بڑھے وارے کو ماں کو ایسا گل نکل جاندی ہے در گزر کرنا ہے انہاں نو ڈانٹنا نہیں نکی نکی گل تو ڈانٹنا نہیں قرآن ہے کہہ رہی ہے فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما گل کرنی ہے تے نرم لہجے چ بڑے اچھے انداز تے جدوں اے دوویں ٹر جان یا زندہ ہون وخفض لهما جناح الذل اگر اے زندہ نہیں تے اپنے دوویں بازو ٹھلے کر دے باپ دے سامنے باواں نہیں ٹنگنیاں تینوں میں ویکھ لینا بازو شریعت نے کیا ٹھلے کر اپنا اپنے جھکا کے اپنے باپ دے سامنے کھڑا ہویا کر اکھاں نوں نیویاں کر کے ادب نہ احترام نہ اگر تو سینہ تان کے ابے دے سامنے کھڑا ہے تے باپ دی اکھ چکھ با کے سنگ پھاڑ پھاڑ کے گل کرنا ہے تو بے ادب ہے گستاخ ہے قرآن کہہ رہا ہے فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما نرم لہجے چ گفتگو کرنی ہے واخفض لهما جناح الذل من الرحمہ اپنے دوویں بازو ٹھلے چھڑ دے تے کیا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اے دعا جڑی ہے نا انہوں نماز دا بھی حصہ بناؤ جدوں دعا کرو یہ دعا پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ جی میں چھوٹے ہوندے ہیں نہ میرے تے رحم کیتا تو انہاں دے رحم کر اور گل سننا لیجئے ایک گل ہور تھانوں پوائنٹ دی دساں کوئی نبی ایسا نہیں جے جن نے اپنے والدین واسطے دعا نہیں جے کیتی حضرت نوح علیہ السلام سے نا جنہاں نو آدم ثانی کیا جاندا ہے انہاں دی عمر کنی سی پتہ جی 1780 سال البدایہ چ امام ابن کثیر نے لکھیا ہے حسن درجے دی روایت ہے 950 سال نہیں سی 950 سال تے تبلیغ دا عرصہ ہے تے 1780 سال نبی نوح علیہ السلام کیڑی دعا کردے رہے پتہ جی اللہ اکبر رب اغفر لی ولی والدی اللہ رب اغفر لی ولی والدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا 1780 سال نبی نو کہندے رہے رب اغفر لی ولی والدی تے حضرت ابراہیم علیہ السلام نہ ملاقات کراواں تھوڑی بڑیاں دعاواں کیتیاں خلیل او ہستی ہے جن نے مکے واسطے دعاواں کیتیاں تے رب دا حبیب او ہستی ہے جن نے مدینے واسطے دعاواں کیتیاں خلیل نے جتھے انیاں دعاواں کیتیاں اوتھے ایک دعا اے وی ہے ربنا اغفر لی ولی والدی ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب فرمایا ربنا اغفر لی اے ابراہیم دی دعا رب نو اتنی پسند آئی رب کائنات نے اس دعا نو نماز دا حصہ بنا چھڑیا یہ تو بڑی عظمت ہور کی ہے والدین واسطے دعا نو رب نے نماز چ پا چھڑیا تے تو وڈی والدین دی عظمت کیجے دسو ہن ایتھے نال ایک حدیث اور سن لو سنا دیا کمال درجے دی روایت
جدو تسی نماز کہندے ہو نا ربنا اغفر لی ولی والدیا، تیرا ماں باپ فوت ہو گیا ہے تے آقا فرماندے نے اللہ تیرے ماں باپ دا جنت چ ایک درجہ بلند کر دیندے نے. وہ درجہ کڈا ہے؟ جڈا کو مسجد دا لینٹر ہے ایڈا کو ہے، ایتھوں لا کے ایتھوں تک نہیں، یا اتوں تک یا اتوں تک نہیں. کما بین السماء والارض، جنہ زمین آسمان دا خلا ہے جنت دا درجہ ایڈا ایڈا وڈا ایک درجہ. زمین آسمان دا خلا کڈا ہے پتہ ہے؟ 500 سال لگتے ہیں زمین تو پہلے آسمان تے پہنچن واسطے. 500 سال تے ایک دفعہ دعا کرنا ہے ایک درجہ بلند ہوندا ہے. 5 نمازاں دعا کرنا 5 درجے بلند ہوندے نے روز دے. پر نماز پڑھے گا تے درجے بلند ہون گے، نہیں تے اگلے بھی ڈگ پینے نے. جدو پتر مسیح تے آئے گا نماز پڑھے گا، پھر حدیث دے الفاظ خدا دی قسم کمال دے نے. بندہ آندا ہے اللہ میرے درجے روز ودائی جا رہے ہیں کیڑا عمل ہے کیڑی نیکی ہے؟ فرمایا تیرا پتر نا قرآن دا حافظ ہے، قرآن دا قاری ہے، نمازی ہے، وہ نماز تیرے واسطے دعا کردا ہی ایک تیرا درجہ جنت چ چوک دینے. اللہ اکبر، دیکھو کتنی بڑی بات ہے. اللہ ساڈیاں اولاداں نو نیک کر دے، اللہ ساڈیاں اولاد، سارے آمین کہو. اللہ ساڈیاں اولاداں نو نمازی بنا دے، اللہ ساڈے بچیاں نو 5 ٹائم دا پکا نمازی بنا دے، اللہ ساڈی اولاد نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا. اللہ اکبر کبیرہ. آئیے بیٹا دعا کردا ہے ربنا اغفر لی ولی والدیا. حضرت ابراہیم علیہ السلام دا باپ مشرک ہے، مشرک بلکہ شرک دا بہت بڑا سرگنا ہے، بت گھڑ کے ویچدا ہے. لیکن ایک ہی کہہ رہا ہے لوکاں نو بت، لیکن نبی ابراہیم کہندے نے ربنا اغفر لی ولی والدیا. یہ تے مشرک واسطے دعاواں کردے نے پہ نبی ابراہیم تو موحد ابے واسطے نہیں کردا؟ کیوں نہیں کرتا دعا؟ آگے نمبر 3. آئیے ذرا قرآن سن لو. میں تھوڑی ملاقات قرآن دے وچوں حضرت یحییٰ علیہ السلام نہ لگاواں قرآن. سورت دا نام سورہ مریم ہے. اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں. اللہ پاک فرماندے نے یا یحییٰ خذ الکتاب بقوۃ، یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدیہ وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا. حضرت یحییٰ علیہ السلام نے اپنے ماں باپ نہ نیکی کرن والے، نیکی بیردہ مانا نیکی ہوندا ہے. اگے آؤ نا حضرت عیسیٰ علیہ السلام نہ ملاقات کراواں. اے یحییٰ سن اے عیسیٰ نے جدو ماں دا دودھ پہ پیندے نے آواز آئی عیسیٰ دودھ باچ پیویں، پہلو انہاں نہ بھی گل کر لیتے آندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. آگے کیے وبرا بوالدتی. حضرت عیسیٰ دا باپ کوئی نہیں، ماں ہے. قرآن کہندا ہے حضرت عیسیٰ اپنی ماں نہ نیکی کرن والے. آگے آئیے حضرت یوسف علیہ السلام، نبی یوسف سننا تے اللہ نے کنا مقام دیتا ہے پتا جی؟ بول دے نہیں. مصر دا تخت نصیب کر دیتا، بادشاہ بنا دی. ماں باپ آئے ملن واسطے، والدین تے تخت دے اوتے کنا نبھایا؟ والدین نے. اور مصر دے بادشاہی دے تخت تے کنوں بٹھایا؟ ہاں تو جنی مرضی وڈی پوسٹ دے اوتے پہنچ جائے نا، تیرا پیو تینوں مل ٹر جے اپنی کرسی چھڈ کے اپنے ابے نوں بہا. تو ظالمت تھانے چ سپاہی لگے
تیرا ابا تھانے چ ملن ٹول جے چلو میں سحر آیا پتر نو ملنا تو انہیں پاٹے پرانے یا کوئی پٹھے پان والے کپڑے پائے ہون نال دے کہو نہیں آندا پاٹھی رکھیا ابے نو ابا ہی نہیں آندا کپڑے میلے کچالے نے تے باپ نو باپ ہی نہیں آندا بڑا تو بد نصیب آدمی ہائے نبی یوسف نے مصر دے تخت تے ماں باپ نو بٹھایا ورفع ابویہ علی العرش وخروا له سجدا حضرت یوسف علیہ السلام نے ماں باپ نو تخت تے بٹھا دیتا ہے او 11 ویر سجدے چ ڈگ پیندے نے آئیے نبی سلیمان علیہ السلام جنہ دی پوری کائنات تے حکومت ہے ہر چیز تابع کر چھڑی ہے نبی سلیمان نبی بھی نے پوری کائنات دے بادشاہ بھی نے اللہ نے ہواواں نو پرندیاں نو درندیاں نو چرندیاں نو سارے نو تابع جنہ انساناں نو کر چھڑیا اللہ اللہ ایک دن بارش منگن واسطے نکل دے نے اللہ اکبر ایک کیڑیاں دی وادی چ پہنچ دے نے تے قرآن نقشہ پہ کھچ رہا ہے حتی اذا اتوا الی وادی النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون ہم ویلا کیڑی کیڑیاں نو کی آندے نے کیڑیو اپنیاں روڈاں چ داخل ہو جاؤ نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے انہاں تھانوں پیراں تھلے مسل دینا نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ لگنا ہی نہیں ہن کیڑی دا بھی عقیدہ ہے کہ سلیمان نو علم غیب نہیں تے پھر کیڑی نے کدے کولوں منگیا نہ بولیا جی کدے کولوں اللہ کولوں نبی سلیمان کو تے نہیں منگی پھر میری سلیمان اگے سلیمان دی تور درگاہ بول دے نہیں ہن پتہ کی آندا ہے اچھا بڑا مشرک دا عقیدہ بڑا عجیب ہے آندا قبر والا دیندا ڈائریکٹ علی حجویری دیندا ڈائریکٹ سلطان باہو دیندا ڈائریکٹ بابا فرید دیندا ڈائریکٹ بلے شاہ دیندا ڈائریکٹ پیر عبد القادر جیلانی ایتھوں بغداد دیندا ڈائریکٹ تے جدوں رب دی واری آوندی ہے تے رب نو آندا نہیں نہیں وسیلے تو بغیر تے نہیں نا رب سندا ساڈی یہ بابیاں اگے تے بابیاں دی یہ تر درگاہ میری سندا نہیں تے بابے دی یہ موڑدا نہیں جس بابے نے کچھ 12 سالاں دا استنجا کیتا ہے نا جنوں پاکی پلیتی دا نہیں پتا 24 گھنٹے موتر چ لبڑیا رہندا ہے جنوں پاکی پلیتی دا نہیں پتا آندا ہے دی موڑدا ہی نہیں تے میری یہ سندا ہے میں کہا 100 چھتر لا کے نا چھتر تیرے سر چ 100 مار کے نا اتوں حکے دا پانی پانا چاہیے اور ظالمہ رب دے بارے چاہنے اللہ تے اندر نحنو اقرب الیہ من حبل الورید اور میں تیری شارگ تو بھی نیرے ہاں ذات دے اعتبار نہ اللہ عرش تے وے سنن اور ویکھن دے اعتبار نہ تیری شارگ تو بھی نیرے وے رب نے میں مثالاں بیان نہ کریا کر فلا تضرب للہ الامثال اللہ نے مثالاں بیان نہ کریا کر ایک کوٹھے تے چڑھنا پوڑی دی لوڑ ہے تیرا بند نے میں تے تیرے سنگ چ رہنا ایتھے پوڑی لائے گا مر جائے گا نہیں تے کہ مولوی نو پوڑی لا کے تے بھائی مردہ نو چاڑو جے سال لے گا تے تاں گل کرے اب بول دے نہیں کیوں بار صاحب اللہ کیڑی آندی ہے ادھر کتاب التفسیر صحیح بخاری جے کیڑی آندی ہے اللہم انی خلق من خلقک اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں اللہ می پا دے ہائے ہائے تے رب نو کیڑی دی گل اینی پسند آئی لاہوریو رب نے قرآن دے اندر سورت اتاری او دا نا ہی سورہ نمل رکھ دیتا ہے آخر کیڑی نے کوئی کم کر کے بکھایا تو تائیں دا نا سورہ نمل رکھیا تے کدے کولو منگیا اونچی بولو کدے کولو منگیا اٹھ ویکھ تے رکھ قرآن اگے اوے ادھر میرے ال ویکھو اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنیا رب رحمان اگے انہیں عرض نیوں کیتی سلیمان اگے کہو لا الہ
इल्ला अल्लाह। ते गल बड़ी बा कमाल जे ओए बुझे प्यास न शबनम चोया थी हीरे लाल नहीं लभदे टोया थी। ओए बाबा पुतनी मंगी दे मोया थी कहो ला इलाहा इल्ला। उच्चे तूर जिया कोई टीला नहीं सोने चन जिहा रंग रंगीला नहीं। ओए बाबा रब जिहा कोई वसीला नहीं कहो ला इलाहा। मोती लभदे नहीं बियाबान विचों मच्छी लभदी नहीं रे गस्तान विचों। ओए बाबा पुत लभदे नहीं कब्रस बोलो कब्रस्तान विचों कहो ला इलाहा। अगे गल बड़ी कमाल। ओए हल शोर जमीन विच जोना क्यों दाने पुन के जमीन विच बोना क्यों। ओए थान छड़ के ते पूछल चोना मुशरक दी मत मारी हुंदी है थान छोटा पूछल लम्मी लल्ला तार हैं। कीड़ी दी गल सुनी नबी सुलेमान ने ते फाता बस्सा मजाही कम मिन कौलहा। नबी सुलेमान मुस्कुरा पे हंस पे कीड़ी दी गल सुन के ना नबी सुलेमान हंस पे बदल वस पे नबी सुलेमान ते ओदे साथी नस पे। नाल की आंदे ने काला रब्बे औज़नी अन अशकुरा नेमता कल्लती अन अमता अलैया। आगे की है वा अला वालिदैया। अल्लाह मैं उस नेमत का शुक्रिया किवें अदा करा जेड़ी नेमत तू मेरे ते कीती ते मेरे वालदैन ते कीती। सुभान अल्लाह सुभान अल्लाह। किवें शुक्रिया अदा। ओए मां प्यो ताई जिड़की नाई ते उफ ना करी मूले। मां प्यो जिस दम हुक्म सुनावण ते बेटा जलद कबूले। मां प्यो ताई जिड़की नाई ते दबका मूल न मारी। ओए करके खिदमत ताबेदारी ते दिल इन्हां दा खारी। मां प्यो जिंदा जिस दे भाई रहमत ठाठा मारे। प्यारे मां प्यो दी खिदमत करके जन्नत लैन नजारे। पुछ यतीमा कोलों जाके मां प्यो मरे जिनां दे। दर दर रोल दे तके खांदे न सिर पैर तनां दे। तन मन नंगा कोई नहीं पुछदा सर्दी मार मुकाया। जे मां हुंदी गल नल लग लांदी ते करदी रहम सवाया। ईद दिहाड़े मापियां वाले ऐशा खुशियां कर दे। मापियां बाज यतीम नुमाने रो रो होके भर दे। अल्लाह ने दुनिया अंदर मां प्यो वर्गी बाबा जी ने गल बड़ी कमाल की आंदे ने दुनिया अंदर मां प्यो वर्गी होर नेमत ना कोई। जदों टुर गए दुनिया तो टुर गए फिर पछतावे वेला नंग गई। इन्ना मर जाना है फिर तू कहना हाय काश अब्बे नूं 4 साल होर मिल लेंदे मैं उन्हें खिदमत ही कर लेंदा। खुदा दी कसम खा के कहना जिस घर च वालदैन टुर जे ना वो घर कब्रस्तान बन जाता। बुढ़े मां बाप ना बड़ी रौनक हुंदी। मैनू पुछो ना जिदा मां बाप चला गया जिदी मां टुर जाए खुदा दी कसम खा के कहना दरवाजे बंद हो जाते द्वार। अगर जिंदगी के अंदर बुढ़े मां बाप की खिदमत करके दुआवां लईयां होण ते मापियां दे मरण तो बाद भी वो दुआवां जेड़ियां ने क़यामत तक जब तक बंदा जिंदा रहिंदा काम करदियां रहिंदियां।
اللہ اکبر کبیرہ. آئیے میں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تھانو حدیث سنا دے ہاں. آگ جگاں دے پیر فرما دے نے اوہ دنیا دے لوگوں کائنات دے اندر زندگی بسر کرنے والو میرے پیغمبر دے صحابہ بیٹھے نے تے آندے نے محبوب جی سب تو افضل عمل کیڑا ہے سب تو اچا عمل کیڑا ہے تے آقا فرماندے نے الصلاۃ علی وقتہا نماز نو دے وقت دے اوتے ادا کرنا یہ سب تو اچا عمل ہے. سما ایون سونیا پھر سب تو اچا عمل کیڑا ہے نماز تو بعد فرمایا وا بر الوالدین اپنے بڈھے والدین نال نیکی کرنا. نماز تو بعد نمبر کیدا ہے والدین دا. قرآن دے اندر بھی عبادت تو بعد نمبر کیدا ہے بولیا جے والدین دا تے قرآن کہہ رہا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. اور کدی ماں نو ویکھیا ہی 9 مہینے تک تینو پیٹ چ اٹھائی پھر دی ہے تے 9 مہینے ماں دے خون دے وچوں ڈائریکٹ نا تو نیرا ماں دا خون جڑا تیری خوراک بنیا رہیا ہے. ماں دا خون چوسنا رہنا 9 مہینے تے جدوں دنیا دے آیا وہ رستہ بند ہو گیا ہے تے اللہ نے پیٹ تے نشان باقی رہن دیتا ہے. کیوں وجہ کہ ماں نہ بکواس کرن لگیا اپنے پیٹ دے نشان وال ویکھ لیں. ماں نہ اچھی بولن لگیا اپنے پیٹ دے نشان وال ویکھ لیں. اللہ اللہ جگاں دے پیر فرماندے نے صحابہ دے نے من احق الناس بحسن صحابی اللہ اللہ دے رسول صحابتی فرمایا اللہ دے رسول سب تو زیادہ حق کیدا ہے فرمایا تیری ماں دا. اللہ رسول پھر فرمایا تیری ماں دا پھر فرمایا تیری ماں دا. چوتھی دفعہ کہا سما ابو کا پھر تیرے باپ دا. ماں نے جیڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے نا تیرے واسطے انہاں تکلیفاں دا تینوں نہیں پتا. انہاں دا تکلیفاں دا تینوں پتا چل جائے تو کدی ماں دی بے ادبی نہ کریں. اللہ اکبر کبیرہ. ساڈے مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ فرماندے ہوندے نے کہ 70 ولی ایک پاسے دعا کرن تے تیری ماں کلی ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالوں تیری بڈھی ماں دی دعا چھتی قبول کر دے گا. اگلی ایک گل اور سن لو جیڑا بندہ ماں دا خدمت گزارے باپ دا خدمت گزارے وہ بندہ مستجاب الدعوات ہے. اللہ دی دعا رد نہیں جی کر دے. ماں باپ دا خدمت گزار پہلی گل لے جیڑا بڈھے ماں باپ دا خدمت گزارے بڈھے ماں باپ دی خدمت کردا ہے. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جیڑا بندہ ماں باپ دا خدمت گزارے اللہ پاک اس بندے دی عمر بھی لمبی کر دیندے نے تے اللہ او دے رزق چ اضافہ بھی کر دیندے نے. جیڑا والدین دا خدمت گزارے تے او مدہ مستجاب الدعوہ. آقا فرماندے نے عمر مکے جائیں گا نا تے اوتھے ایک کرندہ ویس آئے گا او دے کو دعا ضرور کرائیں. دعا اللہ رسول او دی دعا قبول فرمایا ہاں شرطیہ. اللہ رسول کیوں فرمایا بڈھی ماں دا خدمت گزارے اس وجہ تو اللہ دی دعا رد ہی نہیں کر دے. نبی علیہ السلام دنیا تو چلے گئے حضرت ابو بکر بھی چلے گئے عمر دی خلافت دا دور آیا عمر آئے مکے کرن دا قافلہ لبیا بھی کیڑا آیا اویس نو لب دے نے اویس ملیا مدرا جا قد کالا شاہ ادھر رنگے. اللہ اکبر. عمر نے دیکھیا نا آندے نے اویس آندا جی اویس فرمایا میرے واسطے یار دعا تے کر. وہ اویس ہل گیا کہنے لگا عمر ساری زندگی نبی دے گوڈے نہ گوڈا لا کے تو پیندا رہیا نبی دے جنت دیاں بشارتاں تینوں دتیاں نے پیغمبر دی صحبت تو تے دعا میرے کو کران دی ہے.
فرمایا عمر آپ نہیں کہندا مینوں آمینہ دے لال محمد نے آکھیا سی صلی اللہ علیہ وسلم تے ویسے جہان غلط ہو سکتا ہے میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. میرے آقا نے فرمایا سی اللہ تیری دعا رد نہیں کردا. تے پھر دعا کیڑی کرائی؟ صحیح مسلم ہے. دعا کیڑی کرائی پتہ جی؟ یہ کہا کہ مال مل جائے. دعا کر اویس میرے واسطے سونے دا پہاڑ بن جائے. نہیں، اویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے. پھر اویس ملن واسطے آئے مکے مدینے. آقا نہ ملاقات نہ ہوئی، واپس چلے گئے. پھر تھوڑی دیر تو بعد کہنے لگے اللہ رسول ہن رہا نہیں جاندا، ہن اخیر ہو گئی، رہا نہیں جا رہا. تے اللہ دے رسول میں چاہنا کہ تھوڑا چہرہ ویکھ کے میں صحابی رسول بن جا. صحابیت دا منصب پتہ کڈا ہے؟ ایک پاسے عمر نو دی عبادت ہوئے، آقا فرماندے نے دوجے پاسے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پاسے ایک لمحہ، تے عمر نو دی عبادت ایک پاسے. میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ عمر نو دی عبادت نہیں کر سکتی. اتنا بڑا اجر جے صحابی بننا، عظمت. تے آقا فرماندے نے اویس تیری ماں زندہ ہے؟ جی ماں زندہ ہے. فرمایا اپنی بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی. تو ظالمہ ماں نو گالاں کڈنا بڈھی دے پیچھے لگ گئے، بیوی دے پیچھے. انہاں بیبیاں نو بھی سوچنا چاہیے جہڑیاں اج اپنی سساں نال ظلم کردیاں نے نا، انہاں میری بھیناں نو سوچنا چاہیے ایک وقت آنا میں بھی اس سٹیج تے آنا. میری بھیناں جس ٹوپے دینا ہی اس ٹوپے لین واسطے بھی تیار ہو جا، جیسا کرو گے ویسا بھرو گے. بول دے نہیں. والدین دے گستاخو، والدین دی بے ادبی کرنے والوں، اپنے والدین نو روانے والوں، اپنے ماں باپ نو پریشان کرنے والوں، سن لو ایس کتاب دے اتارن والے دی قسمیں والدین دی گستاخی اتنا بڑا گناہ ہے کہ اس گناہ دا خمیازہ تینوں دنیا چ بھی بھگتنا پینا ہے، اگے میدان محشر چ بھی بھگتنا پینا ہے. تے والدین دے گستاخ دے اوتے نبی پاک نے فرمایا جنت حرام ہے. اے تین بندے آن گے قیامت نو اللہ انہاں ول ویکھے گا بھی نہیں. تین بندے. پہلا کون ہے؟ العاقل والدی ہے، جڑا والدین دا نام فرمان ہے، رب نے اے دے ول ویکھنا بھی نہیں. شراب پین والے ول ویکھنا نہیں. احسان کر کے جتران والے ول ویکھنا نہیں. اگے آقا نے فرمایا تین بندے ایسے نے جنہ کدی جنت داخل ہونا ہی نہیں. انہاں چو پہلا بندہ العاقل والدی ہے، جڑا والدین دا نام فرمان ہے، انہیں جنت داخل نہیں جے ہونا. اللہ اللہ والدین دے نا فرمان تے جنت بھی حرام ہے، رب نے اے دے وال نظر اٹھا کے ویکھنا بھی نہیں. نمبر 3 آقا فرماندے نے ملعون ہے او بندہ جڑا قوم لوط والا فعل کردا ہے. ملعون ہے او بندہ جڑا قوم لوط والا فعل کردا ہے. ملعون ہے او بندہ جڑا قوم لوط والا فعل کردا ہے. اللہ اللہ اگے فرمایا ملعون ہے او بندہ جڑا غیر اللہ دے نام دا ذبح کردا ہے. ملعون ہے او بندہ جڑا والدین دا گستاخ ہے، او دے تے لعنت ہے لعنت. نبی علیہ الصلوۃ والسلام کو ایک صحابی آیا، آن کے آندا اللہ دے رسول میں گواہی دینا کہ تسی اللہ دے رسول ہو، تے میں نمازاں بھی پڑھاں گا، روزے بھی رکھاں گا، سارے کام کراں گا، لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں زکات بھی دیاں گا، سارے کام کراں گا. تے آقا فرماندے نے ماتا اگر تو مر گیا، اے جڑے وعدے میرے نال کیتے نہیں، اے دے تے مر گیا، اللہ حاضا اے دے تے تینوں موت آ گئی، کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامہ. اگر تو انہاں گلاں تے مر گیا، تیرا ساتھ نبیاں نہ ہوئے گا، صدیقاں نہ ہوئے گا، شہداء نہ ہوئے گا قیامت دے دن. لیکن ایک گل سن لے، ما لم یعقل والدیہ، اگر تم والدین دا گستاخ ہے، تیرا کوئی عمل بھی تیرے کم آنا ہی نہیں. تے ہن اینا کو اے نسور معاشرے چ پھیل چکے ہیں نا والدین دی گستاخی دا.
औलादा मुंह जोर हो गई होइया ने कि नहीं? बोलिए जरा, होइया ने ना? लोड़ तेनू बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वालदैन दी। लोड़ तेनू बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वालदैन दी। कर वालदैन दे आराम दा ख्याल, जिन्ना तेनू पालिया है मुशक्कतां दे नाल। दिता है प्यार तेरी कीती है संभाल, जाच तेनू दसीए रहन सहन दी। लोड़ तेनू बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वालदैन दी। अल्लाह अकबर कबीरा, बड़ी बाकमाल गल है, बड़ी बाकमाल। अल्लाह अकबर सोच जदों हथ नहीं पैर हलान जोगा सै, सोच जदों हथ ते पैर नहीं हलान जोगा सै, मुंह विच कुछ भी नहीं पान जोगा सै। मंगन दा वल ना तेनू खान जोगा सै। लोड़ तेनू किन्ने दसी सहारे लैन दी, करया कर खिदमत वालदैन दी। तेरे लई मां तकलीफा सहिंदी रही, सारी रात जाग के वलेवें लैंदी रही, वलेवें रहिंदी रही। मां जागदी है, तू सुता है, तू पेशाब कर छड़ना, चुक के सुखी जगह पा दे, फिर मूतरना है, फिर चुक के तेनू अपनी सीने ते लटा लेंदी। तेनू गिल्ली जगह ते सुआना पसंद नहीं करदी। ते तू जालमा जेड़ी मां ने तेनू छोटिया हुंदिया गिल्ली जगह ते नहीं सवाया, तू ओनू अज फुटपासां ते सुआण दे।